مولوی صاحب پہ نے انہاں آکھیا کہ تہاڈا امام سجاد امام حسین دا بیٹا سی 35 سال تقریباً وہ حیات مبارکہ انہاں دی کربلا دے واقعے تو بعد 35-36 سال دے درمیان امام سجاد ظاہراً زندہ رہنے واقعہ کربلا تو بعد کیا بھی امام سجاد نے سر چھری ماری ہوئے بخاؤ، زنجیر مارے ہون بخاؤ، منہ تے کھلو کے ماتم کیتا ہوئے کتے بازار تے بخاؤ، کسے جلوس کڈیا ہوئے تے بخاؤ، کوڑا کڈیا ہوئے تے بخاؤ دے بھی یہ جڑے چھریاں سر چ مار دین تے زنجیر مار دین تے ماتم کر دین تے نوحے پڑھ دین، انہاں نوں بہت ہی محبت ہے امام سجاد نال۔ امام زین العابدین سگا بیٹا ہے تے سامنے سارا واقعہ سارا دن ویکھے، انہاں نوں بہتا دکھ سی کہ انہاں نوں بہتا دکھ ہے ایویں عاشق بنے نے وہ گھوڑا کٹ دینا تے کڈنا ہوندا تے حضرت سجاد علیہ السلام جے گھوڑا نہیں کڈیا، حضرت سجاد علیہ السلام نے اگر علم دے جلوس نہیں کڈیا، حضرت امام سجاد علیہ السلام نے اگر تہاڈی نظر چ تعزیہ نہیں بنایا، سارا کچھ نہیں بنایا تے اسی کو بہتے عاشق ہو گئے ہاں۔ مولوی تو قرآن تے ہاتھ رکھ کے دس، حضرت عمر دے 9 پتر سن، کسے ایک نے یکم محرم نو جلسہ کیتا ہو؟ 9 پتراں چوں کسے ایک